پہاڑی زبان میں اپڈیٹ سنیے۔ مقبوضہ جموں کشمیر دی عوام حق خود ارادیت واسطے اپنی جدوجہد وچ کسی بھی صورت وچ کلے نہیں ہے۔ پورا پاکستان کشمیریاں دی آزادی دی جدوجہد وچ انہاں دے نال غیر متزلزل طور دے اوتے کھلوتا دا ہے۔ پاکستانی مقبوضہ کشمیر دے مظلوم لوکاں دے درد کو اچھی طرح سمجھتے ہیں۔ پاکستان کشمیریاں کو کدے بھی حالات تیرے مکرم دے اوتے نہیں چھوڑ سکتا۔ دنیا پار دے آزادی پسند لوگ جدوجہد کرنے والے کشمیریاں دے نال مضبوطی دے نال کھلوتے دے۔ اس وقت انسانی حقوق تے عالمی کارکن بھی ظالمانہ قبضے دا شکار کشمیریاں دے نال اظہار یکجہتی کر رہے ہیں۔ اقوام متحدہ دے انسانی حقوق تے سربراہ سنبت جنیوا وچ حالیہ بیان وچ کشمیر دی بددی ہوئی عالمی سطح دے اوتے آگاہی دے حوالے تھی روشنی بائی ہے۔ اقوام متحدہ دے اجلاس وچ جموں کشمیر دی حیثیت کو بٹانے دے واسطے مودی حکومت تے 5 اگست 2019 دے اقدامات دی عالمی سطح دے اوتے مذمت کیتی گئی ہے۔ آرٹیکل 370 دی منسوخی دے بعد کشمیریوں دی حالت زار دے اوتے عالمی توجہ حاصل ہوئی ہے۔ کشمیری عالمی برادری تھے یہ امید رکھتے ہیں کہ وہ مسئلہ کشمیر کو حل کرانے وچ اپنا کردار ادا کر سن۔ حریت کانفرنس ہن دنیا پار وچ انسانی حقوق تے مسائل کو اجاگر کرنے دے واسطے انسانی حقوق تے ہائی کمشنر دی کوششوں کو صفت آیا ہے۔ ایک مرتبہ پھر بھارت کا نام نہاد جمہوری چہرہ اقوام متحدہ وچ پوری دنیا دے سامنے بے نقاب ہویا ہے۔ کشمیریاں دا حق خود ارادیت عالمی سطح دے اوتے تسلیم کیتا ہویا ہے۔ اقوام متحدہ دی سلامتی کونسل دی قرارداداں نہ صرف بھارت نے آزادی دے واسطے اس کو بنیاد فراہم کر دی ہیں بلکہ بھارت کو کشمیریاں کو حق خود ارادیت دینے دا پابند بھی بنا دی ہیں۔ کشمیر دے رہنے والے پچھلے 78 سالاں دے اپنے ناقابل تنسیق حق خود ارادیت دے واسطے جدوجہد کر رہے ہیں۔ بھارت سن عالمی برادری کو دھوکہ دینے دے واسطے ہمیشہ کشمیریاں دی تحریک آزادی کو غلط رنگت دیتی ہے۔ بھارت دا کشمیریاں دے بنیادی حق خود ارادیت تے انکار اقوام متحدہ دے چارٹر دی سراسر خلاف ورزی ہے۔ مقبوضہ کشمیر وچ بڑے پیمانے دے اوتے جبری گرفتاریاں، انسانی حقوق تے علمبرداراں دی نظر بندیاں اور میڈیا دے اوتے سینسرشپ سن بھارت تے دنیا دی سب دے بڑی جمہوریت ہونے دے دعویاں کو بے نقاب کر کے دا ہے۔ کشمیریاں دی قربانیاں کسی بھی صورت وچ ضائع نہ ہو سن۔ بھارتی ظلم اور ستم دے آزادی کشمیریاں دا حق ہے۔ کشمیری اپنے حق دے واسطے بھارتی ناپاک عزائم کو ناکام بنانے دے واسطے پرعزم ہیں۔